اور کسے ول نہیں تک دے، اور کسے ول نہیں تک دے، جنا یار دا چہرہ تک آئے، نینا دی مستی ویکھیے، نینا دی مستی ویکھیے، سرکار دا چہرہ تک آئے۔ ابو بکر و عمر عثمان و علی، ابو بکر و عمر عثمان و علی، اے چاراں دیا شاناں اچیاں نے، چاراں دیا شاناں اچیاں نے، کہ جنہاں سارے زندگی رج رج کے، جنہاں سارے زندگی رج رج کے، سرکار دا چہرہ تک آئے، جنہاں سارے زندگی رج رج کے، غم خار دا چہرہ تک آئے، اور بخشش دیا چٹھیاں جد ملیاں، اے بخشش دیا چٹھیاں جد ملیاں، مدنی دے منگتے انج بولے، مدنی دے منگتے انج بولے، کہ رب ساڈیاں کیتیاں نہیں تکیاں، رب ساڈیاں کیتیاں نہیں تکیاں، بس یار دا چہرہ تک آئے، رب ساڈیاں کیتیاں نہیں تکیاں، بس یار دا چہرہ تک آئے۔ واہ قسمت پاک حلیمہ دی، اے واہ قسمت پاک حلیمہ دی، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، کہ جنہاں گود چ لے کے سونے نو، جنہاں گود چ لے کے سونے نو، اے سرکار دا چہرہ تک آئے، جنہاں گود چ لے کے سونے نو، سرکار دا چہرہ تک آئے، نینا دی مستی ویکھیے، غم خار دا چہرہ
کے